جی میں تعلیمی مجھے گزارش کرسا رانا صفدر صاحب آپ میرا علی پور رانا صفدر اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تمام سامعین کو محترم السلام اور تمام مولانا جان کو بیائی بس زیادہ زحمت نہیں دینی جناب 2 یا 4 منٹ توجہ طالب پہلا حقیقتاً شیخ سادات کی نظر سیدھا کی عقیدت کہ منگتا پنجتن پاک دا منگتا سانو سائیاں سائیاں دیتیاں منگتا پنجتن پاک دا منگتا سانو سائیاں سائیاں دیتیاں مویا جنت دا حقدارا جونیا جگتے شائیاں دیتیاں تے بخت تے لگدے دوے چیزاں صفدر کروڑ موجود ان جگتے ار پر دے ہاتھ قلم نپا کے قلم دیا بڑیائیاں دیاں بڑی مہربانی بہت شکریہ برود معاشر حشر دی گرمی عجیب لوکاں دے حال حسن کون ہے تو ہے کیا دعوتی بشر تے سارے سوال حسن تے بنا علی دی بلاد صفدر نماز منہ تے خدا مرے سی علی نو جڑے امام مندے نو خود چادر دے نال حسن بڑی مہربانی شاہ صاحب کے کائنات دے وچ کل صابر دا سلطان علی دا لال ہے کربل دے گرم صحرا دے وچ کیتی صبر دی قائم مثال ہے تے شاہ پتر جوان کو آگے بھی کیتا نہیں محسوس ملال ہے دشمن بھی صفدر من گیا شبیر دا صبر کمال ہے بڑی مہربانی بات تھوڑا جا بول سو تاکہ 2-3 سینئر شعراء میں ماحول بن گیا سی کوشش کے نام سے ماحول بن گیا تے دوستوں کہ جس پھول دی قسمت قبر تے ہوئے اور زیب تے آ نہیں سکتا تے جیٹا کوئی سلطان سکندر ہوئے تقدیر مٹا نہیں سکتا تے ہوئے مرضی جینا رب سائیں کوئی پتھر ہلا نہیں سکتا تے بھاوے پیو صفدر لقمان ہوئے سکا پتر بچا نہیں سکتا بڑی مہربانی بہت شکریہ تے حضور کے ایک مفلس پیو نہ کر سکیا سہ عرصہ آتر دھی دی تم دستیاں تو بر دشمن گئی کام ظرف برادر دھی دی تیرا جساب پر جملے پڑھے پیو دے ہیں سن کون بہادر دھی دی کوئی پکڑی لے کے دے چھوڑے من صفدر چادر دی دی ادب دی بانڈا آپ کرنی کہ ڈنگ آپ کے صفدر نب گردن جے صبر تے نال نبھائیے جس سارے جنب دی ذات رکھے دا شکر ضرور منائیے تے بھاوے تھوڑی سے علی بھرا بھاوے تھوڑی سے ہوئے عزت دی روٹی کھری محنت نال کمائیے اولاد حرامی نہیں ہوتی جے رزق حلال کھوائیے کہ ڈنگ آپ کے صفدر میں بلند جے صبر دے نال نبھائیے جے سال جناب دی ذات رکھے دا شکر ضرور منائیے تے بھاوے تھوڑی سہی ہوئے عزت دی روٹی کھری محنت نال کمائیے اولاد حرامی نہیں ہوتی جے رزق حلال کھوائیے ایک تعلیم آرہ جناب جان بول میرے سارے ایک گبارے میں جناب کو لوگ پوچھا کہ چھوٹا کیا تیرا کام تیری نظر کیویں گزر بسر ہو رہی اس ٹھنڈی ہوا بھری تے میں نے اسا کیا کہ حسن کل مخلوق تو افضل میں ازمائش دیو کے راوتنا
کدی شکر کرے نہ لیکھاں تے کدی یار بھریندہ ہا وطنا تے نصیر صاحب وطا سفتر وقت نے بہندہ وطا سفتر وقت نے بہندہ جیڑے حال انج وطنا واہ وطنا اے صرف غبارے نہ سمجھی میں یار مٹیندہ سا وطنا بڑی مہربانی تے سائیں کے پہلے کدے کوئی سفتر جیت سکتے ہو یا اسنا قدر بلند نہیں انہیں کوئی نہیں غیرت مند آتا ہوئے اندر حیا دی تن نہیں تے مغرور انسان تک قسم خدا دی اللہ پاک تو قدر پسند نہیں سر کج کے عزت کو ہاتھ پانا ان کرتے غیرت مند نہیں بڑی مہربانی کہ پاک شان سفتر رکھ ہمیں کج نیچ دا سر نہیں سکتی سر لگ ویندے لجپالا دو پگ سر تے گر نہیں سکتی سر لگ ویندے لجپالا دے پگ سر تو گر نہیں سکتی تے چنگی نسل دے بشر دی پگ دے صدقے جب قول تو پھر نہیں سکتی تے پگ مگر جے سجن دا ہاتھ ہوئے دشمن تو چھیر نہیں سکتی مہربانی بھائی نصیر صاحب کے پہلی دو میں ادھر تروپے گئے پہلی دو میں ادھر تروپے گئے سنگتانی یار سلائی دے تے کچے نکلے دھاگے واضح دے سچے شوق کے نال کڑائی دے تے ہون جگر علیل دے دکھ دے ہون جگر علیل دے دکھ دے ہر موڑ تے زخم جدائی دے سکھ بات کے سفدر لیرہ ہو گئے ایسی بڑھ گیا شکر خدائی دے مہربانی مہربانی تے میاں سرفراز کیسر صاحب کہ اللہ پاک جناب نو خاص بنایا ہے شامل خاص شاہکار تے جویں حسن جناب دار لائے انہیں خوبی ہے کردار ہے تے میاں صاحب نے تو پھول بھی اثر کریں دے بھامے کھڑ دے مست پہار تو میاں سفراد اللہ جا تیرے حسن دے چرچے سنایا میں سفدر مصر بازار اللہ بھائی تے میں نے کوئی نہیں لوگ طبیبہ دی ہکا منت چلاؤ میں بچ پرسا اور میں نے تاپے جس دی اتر دا انہوں کول بلاؤ میں بچ پرسا تے شاہ صاحب بن فرد دیو نہیں آ سکتا اے اکرم کماؤ میں بچ پرسا کیڑا اور کسے کول تو سفدر فون ہو سی میری گل کرو میں بچ پرسا مہربانی مختصر کر لے مٹا جات رہے گھوڑا سکتا دا ہر بشر بھجا نہیں سکتا تے بن سکھیا کو لجپالیاں دے کوئی راٹ صدا نہیں سکتا تے جڑا نیت سفدر ٹھیک ہوئے گھاٹا اس نو آ نہیں سکتا تے بد نسلہ ذات تے کوئی ہوئے بالی عزت پچا نہیں سکتا بڑی مہربانی تے اجازت لے لینا کہ بختان دے دور سنگت دیاں کڑ بھگت قطارہ لٹھیاں بے بوس میں پھل بھی کھڑتے ہیں کئی عجب بہارہ لٹھیاں تے جدہ ڈھال گیا بخت تے چوکر دو کمزور دیوارہ لٹھیاں مر سفدر موئی سنگت دیاں ساری عمر مزارہ لٹھیاں